ماشاءاللہ، صبح صبح the time. بائے بائے، بائے بائے۔ باقی جیہڑے کپڑے آ اوہ اوتھے تار تے پا دینے۔ کیمرہ پھڑ لیا تے میں کہیا چل۔ کیمرے دی وجہ توں لڑائی جھگڑے پئے۔ ہاں جی۔ السلام علیکم میرے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائیو ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر ہے۔ سردی بھی کافی ہے، دھپ نہیں نکلی جے، موسم اینا پیارا آیا ہے۔ بدل ہوئے نیں، سردی ہے۔ منیب بھی اٹھ گیا، ادھر کھڑا ہے جی۔ ہاں جی، انکل آنٹی، السلام علیکم۔ میں کہ امید کرتا ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، ہم بھی ٹھیک ٹھاک ہیں۔ ہاں جی نے آٹا گوندھ لیا۔ اور ادھر چائے بنان لگی۔ دودھ۔ ہاں جی، قہوہ بن گیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دودھ پا تا ہے تے چائے بن گئی ہے۔ اوہ ہو گئی جی لائٹ بند، اندر ہو گیا نھیرا، ہن اسیں آ گئے جی باہر۔ میں کہیا پہلے کپڑے نوں کھڑا کراں جالی نوں تے بنھ دیواں، چلھا رکھدے آں باہر۔ ہاں جی۔ جی بنا رہے روٹی۔ ہاں جی، پیڑے بنا لئے سی میں۔ فیر میں چلھا لے کے آئی باہر صحن چ، اندر رکھیا ہویا سی، سردی سی ذرا اج۔ تے اوہ لائٹ بند ہو گئی، کمرے چ ہو گیا نھیرا، توا وی میں دھو رہیا سی۔ چلو فیر میں کہیا ہن باہر بنانے ناشتہ۔ پہلے میں پانی اپر رکھیا سی، تھوڑا پانی گرم کیتا، میں کہیا میں کپڑے دھوواں۔ تھوڑا جیہا پانی گرم ہو جائے نا، ذرا کپڑے صحیح صاف ہو جاندے نیں۔ تو ماشاءاللہ روٹی تیار ہو رہی ہے۔ منیب نوں بھکھ لگی ہے؟ ہاں جی۔ بس ہنے بن جاندی۔ آ گیا تیار۔ ایہہ ہے جی چنے۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کرنا ہے ناشتہ ہمارے ساتھ آ کے صبح کا ناشتہ کریں، چائے بھی ہے ساتھ میں۔ میں کہیا میں ہن کراں اتھے بھی صفائی، چلھا وغیرہ چک کے رکھ داں گی، برتن میں دھو لئے سی۔ تو جی برتن پہلے اقرا کھیل رہی ہے، چھوٹا جیہا کاکا ہے، نیچے والی باجی ہے، جیہڑے نیچے رہندے نیں، اوہناں دا بیٹا ہے۔ نہیں کرتے، باہر نہ چل جائے۔ نہیں۔ سیڑھیاں ہیں ادھر پھر۔ ادھر دیکھو۔ اوئے۔ کمرے چ، میں کہیا ہن کمرے دے بسترے چکیے، صفائی وغیرہ کریے۔ تے اتھے کپڑے وی اج دھون والے ہوئے نیں، میں کہیا الگ کر لاں۔ سیڑھیاں چڑھ کے آئی، تھلے گئی سی، ساہ چڑھ گیا۔ سیڑھیاں نا، فیر کوئی کم وغیرہ ہووے، کوئی چیز لینی ہووے، تھلے جانا پیندا۔ جھاڑو۔ ہاں جی۔ جدوں گیس نہیں نا ہوندا، کوئی مہمان آ جائے، بندے نوں چاہ بنانی پے جاندی ہے۔ چلو بندہ چاہ وغیرہ تے بنا ہی لیندا ہے نا۔ ہاں جی۔ جھاڑو۔ ہاں جی، کمرے دی میں لا آئی سی، برآمدے دی وی لا آئی سی۔ میں کہیا اتھوں لا لواں، ایہہ میں کچرا اکٹھا کردی آں، شاپر چ پا دینی آں، فیر کوڑے تے سٹ آئے، ٹھیک آ نا؟ ہاں جی۔ کھلونے لائے ہوئے نیں، ایہہ دیکھو، چھوٹے چھوٹے گڈی دے کھلونے۔ ادھر بیٹھا جی منیب۔ ہاں جی۔ چلو جی، کھیلو نا۔ کپڑے چینج کر لو۔ ہاں جی۔ کپڑے میں کہیا نہا کے چینج کر لو، ٹھیک آ؟ ہاں جی۔ ایہہ اور اقرا آ گئے نیں سرف لے کے، سرف منگوایا، کپڑے دھونے آ۔ ہاں جی۔ چلو صحیح ہے۔ میں سارے کپڑے دھونے ہیں۔ ہاں جی، اج کپڑے اوہ وی دھون والے ہو گئے نیں، جرسیاں وی ہے نا وچ دھون والیاں۔ میں کہیا دھپ نکلی آ، چل ایہہ وی دھو لینی آں۔ صبح تے موسم خراب سی، بدل ہویا سی جیویں وی ہنے بارش آ گئی، لیکن ایہہ وی صاف ہو گیا موسم۔ چلو میں کہیا دھو لاں، دھو کے فارغ ہوئی۔ اماں جی دھو رہی ہے کپڑے۔ ہاں جی، بس تھوڑے جیہے رہ گئے نیں، تھوڑے دھپ گئے نیں، تھوڑے جیہے رہ گئے، اوہ وی ہنے دھپ جانے نیں۔ چدراں میں دیوار تے سکھنے پاتیاں وا، جرسیاں تے چدراں۔ ایہہ میں کہیا آپے سکدیاں رہن گیاں اتھے۔ باقی جیہڑے کپڑے آ اوہ اوتھے تار تے پا دینے۔ کچھ ادھر کھلار دتے آ، کچھ میں کہیا تار تے کھلار دینے۔ اقرا نے نہا کپڑے چینج کر لئے نیں ماشاءاللہ۔ ادھر منیب وی۔ صحیح۔ تے جی کپڑے سارے میں سکھنے پا دتے نیں۔ اوہ جیہڑا کپڑا تسیں وچھایا نا کھیلن واسطے، اوہ وی اوتھے اقرا چک دے۔ صحیح ہے، تے مینوں چھوڑ دے، چل چھوڑ دو۔ آ جا کاکے، کی نام ہے ایہدا؟ کہندا میں نہیں آنا، میں نہیں آنا۔ باہر سے گئے۔ بائے بائے کرو۔ Bye bye. Bye bye, bye bye. اوئے، اچھا بچہ۔ بچے وی ساڈے کھیلدے پئے، بچیاں دے نال خوش نیں۔ دو بچے آ باجی دے نیچے، نیچے آ جیہڑی بیٹھی اے نا کرایہ دارنی۔ چلو ساڈے بچیاں دا دل لگا، اقرا دا وی، منیب دا وی۔ صحیح اے نا؟ ہاں جی۔ چلو جی ٹھیک۔ چادر چودر کسی ہوئی اے۔ جانا کتھے؟ میں کہیا شاید کوئی سیل سول کرن چلے۔ ذرا دو چار قدم تے چلاں۔ فیر ٹرے پھریے۔ چاہ بنا داں، پینی تے؟ نہیں، رہن دو چاہ۔ کیوں؟ چاہ چھڈتی اے؟ نہیں، چاہ چھڈی نہیں، چلو رات نوں کم آ جائے گا دودھ۔ اچھا، بڑی مہربانی جی۔ تے ہور۔ چلو صحیح اے۔ رات نوں پینی ہن؟ رات نوں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تے فیر کیمرہ پھڑ لیا۔ تے فیر کی ہویا، کیمرہ پھڑ لیا تے میں کہیا چل۔ کیمرے دی وجہ توں لڑائی جھگڑے پئے۔ پیندے رہن دو تسی، کوئی نہیں، اسی اپنا کم نہ کریے۔ بڑی تیری تنخواہ لگ گئی وی ایہدے اتے۔ بنا لئی سی، کیونکہ لائٹ بند سی، اس واسطے ویڈیو نہیں بنائی میں۔ اور جی، ایہہ ہے جی چنیاں دا سالن۔ تو آئیں پیارے بہن بھائیو، جس نے کھانا ہے ہمارے ساتھ آ کے کھانا کھائیں۔ ہاں جی، کھاؤ تسی۔ کھانا دا، بھکھ تے لگی اے، روٹی تے کھانی۔ ہاں جی۔ ہر بندہ روٹی دی خاطر ہی بھج دوڑ کردا۔ تے جی کھانا ماشاءاللہ کھا لیا سب نے، بچے سو گئے، اقرا وی، منیب وی، تے میں بناندی چاہ۔ اک ندیم نے وی دوائی کھانی اے، تے میں کہیا میں چاہ بنا لواں، گیس وی ہون والا جی بند۔ ایہہ لو اپنی میڈیسن، دوائی تے کھاؤ نا۔ ایہہ جیہڑے گولیاں ادھے گھنٹے بعد کھانیاں، ٹھیک آ، پنے والیاں۔ اچھا، بھئی روٹی نہیں کھانی، دوائی کھانی اے۔ دوائی تے کھانی اے نا۔ ہاں جی، چاہ بس بن چ، ہاں جی۔ ہسو کھیڈو، منہ کاہتوں بنانا؟ نہیں، اللہ رحم کرے، منہ کاہتوں بنانا؟ زندگی ہمیشہ ہس کھیڈ کے لنگھانی چاہیدی۔ جیہڑی ٹینشن آئی نکل گئی، اللہ دا شکر اے۔ ہاں جی۔ اج نہیں تے کل اللہ صحت دے دے گا۔ آمین، آمین، صحیح گل۔ دکھ وچ وی ہسنا چاہیدا۔ بس ایویں ہن چاہ بس بن گئی، تہانوں میں دینی جی۔ ہلکے گیس تے بس چاہ وی بن ہی گئی اے آہستہ آہستہ۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے پینی ہے چائے، ہمارے ساتھ آ کے چائے پیئیں۔ تو جی، اسی ہن کردے اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے اچھے جیہے ولاگ۔ ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے پئے نیں، اوہناں سب نوں السلام علیکم، پاکستان زندہ باد، اللہ حافظ۔